بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ بھائی آہندے نیں 3-4 ماہ دا I T the course ہوندا، بندہ بہترین کمانا سکھ جاندا۔ یونیورسٹیاں 4-4، 5-5 سال ضائع کر کے اودوں بعد وی نوکری نہیں ملدی۔ تے بڑی سوہنی گل اے، I T دے کورس کرو تسی۔ اس توں علاوہ پنجاب حکومت، پاکستان حکومت چھوٹے چھوٹے پلمبری the course کراندی اے، سیون the, درزیاں دا کم سکھاندی اے، جیہڑا شیف دا کم سکھاندی اے۔ ساری دنیا نوں ہنرمنداں دی ضرورت اے۔ تسی جیہڑے وی ٹیکنیکل ادارے نیں پاکستان چ، اوتھے اپنے بچیاں نوں گھلو۔ بچہ میٹرک دے وچ اے یا اٹھویں دے وچ اے یا 12ویں دے وچ اے تے اوہ 60-70% نمبر لے رہیا اے تے کوئی فائدہ نہیں اوہنوں 4 سال دی بی ایس سی یا بی کام یا بی بی اے فلان ڈھکان کران دا۔ نہ، جے 80-90% نمبر لے رہیا ایف ایس سی دے وچ تے اوہنوں جرمنی گھلو، جتھے وی، آسٹریلیا، کینیڈا، جتھے وی جاندا اوہنوں گھلو۔ 4 سال دی ڈگری پاکستان چ نہیں کرانی۔ اس دے توں بہتر اے تسی 3 مہینے دا، 6 مہینے دا کوئی وی ہنر والا کورس سکھاؤ، اوہنوں پیسے کمانا سکھاؤ۔ اوہ 4 سال دی ڈگری توں بعد جنے اوہنے پیسے، 4 سال ضائع کر کے زندگی ضائع کرنی، پیسے ضائع کرنی، اوہ ہنر سکھ کے I T دا ہنر سکھ لے، پلمبری دا سکھ لے، کوئی وی کم سکھ لے گا نا اوہ، تے اوہ زیادہ بہتر رہ جائے گا۔